خدانو ملانا محمد نے دسیا دیدار پونا محمد نے دسیا دیدار میں مارا بیٹا وہ ٹھیک نہیں ہے تیرے کو میں تو ابو دینے ملنا بھی قسمیں دینے بس ایک وقت بنا لیا ماشاءاللہ صدقے قربان جاواں اے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا میں صدقے قربان جاواں کلمہ شہادت نو سولی تے چڑھ کے کلمہ شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے